بلا تاخیر خطاب واسطے دعوت دینا خطیب پاکستان بلبل قرآن ماہر قرآن جناب محترم مولانا قاری احمد حسن ساجد صاحب ذرا اپنی بیداری دا ثبوت دو ہاں نعرہ تکبیر سفر چ بندہ لیٹ ہو جاندہ ہے غصہ چھڑو سجا ہاتھ چکو نعرہ تکبیر اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم رب زدنی علما اللہم اجعلنا مبارکا اینما کننا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین او کما قال اللہ تعالی فی مقام آخر والذین آمنوا وغاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم اصحاب نصاب نے حق سچ دا رب دی تحقیق تے شک نہ کر اے لشکر سارا بہادراں دا اس نہ ڈر تغریق تے شک نہ کر اصحاب نصاب نے حق سچ دا رب دی تحقیق تے شک نہ کر اے لشکر سارا بہادراں دا اس نہ ڈر تغریق تے شک نہ کر تے میرے کاوش لکھے ہوئے جملے آندے کسے لفظ بریق تے شک نہ کر باقی جو کر بس اتنا کر
سونے عمر صدیق تے شک نہ کر۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز حمائن و سامعات، اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال تکمیل قرآن دی اس تقریب دے اندر مینوں اور تساں احباب نو جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں جس بچے نے حافظ عبدالاحد نے اپنے سینے دندر قرآن پاک نو محفوظ کیتا ہے، اللہ تعالیٰ اس بچے نو ساری زندگی قرآن پاک دی وفا نصیب فرمائے، استقامت عطا فرمائے، اور مبارکباد دے حقدار نے محترم جناب حضرت قاری محمد ثاقب ربانی صاحب، بچے دے والدین والد محترم چودھری محمد سلیم صاحب، ادارے دی انتظامیہ، مسجد دی انتظامیہ، مرکز دی انتظامیہ، بالخصوص پروفیسر محمد یوسف صاحب حافظہ اللہ، دیگر معاونین اور مسجد خطیب مولانا محمد رمضان مجاہد صاحب حافظہ اللہ، دیگر جماعتی احباب، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ یقیناً یہ بہت بڑی سعادت دی بات ہے۔ آواز کھولو ذرا، کٹن ختم کرو، ایکو تھوڑی جی چلا دے۔ ایسی تقریب دے اندر بیٹھنا بہت بڑی سعادت دی بات ہے۔ اللہ تعالیٰ نے اپنی دھرتی تے ایک اور اپنے قرآن پاک دا حافظ پیدا کیتا ہے۔ یقیناً باعث برکت بھی ہے اور باعث سعادت بھی ہے۔ ایک ایسی دولت ہے کہ ہر ایک دولت دے چھن جان دا خطرے، اور کسے وقت بھی اے دنیا دی دولت جڑی ہے او دے اندر نقصان دا بھی خطرہ ہے، کاٹے دا بھی خطرہ ہے، لیکن قرآن پاک دی دولت ایک ایسی دولت ہے، اے دے اندر نفع ہی نفع ہے، اے دے اندر عزت ہی عزت ہے۔ قرآن پاک نال پیار کرن والا، قرآن پاک نو اپنے سینے دے اندر محفوظ کرن والا، قرآن پاک دا احترام کرن والا، دنیا دے اندر بھی عزت والے، قبر دے اندر بھی عزت والا ہے، میدان معاشر دے اندر بھی عزت والا ہے، اور جنت دے اندر بھی عزت والا ہے۔ انشاءاللہ اس موضوع تے تفصیلاً میرے بعد خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تفصیلی بیان فرمان گے، چونکہ انہاں دا عنوان ہے عظمت قرآن۔ میرے ذمہ جو عنوان لگایا گیا میں انشاءاللہ اپنے وقت دے اندر بیان کراں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دیاں دو آیات تو صحباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ پہلی آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے اعلان فرمایا، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والو اللہ کو ڈر جو اور سچیاں دے نار رڑ جو۔ اللہ کو ڈر دیا رہنا ہے تے سچیاں دا ساتھ دینا۔ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والو اللہ کو ڈر جو اور سچیاں دا ساتھ دینے۔ حضرات سچائی دے اندر برکت ہے، سچائی دے اندر خیر ہے، اور سچائی بندے نو جنت وال لے جاندی۔ جھوٹ دے اندر
رسوائی ہے، ضلالت ہے، اور آپ علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک کا مفہوم ہے جھوٹ بندے نو جہنم دی طرف لے جاندے، سچ بندے نو جنت دی طرف لے جاندے۔ اسلامی تاریخ نو لوگاں دے سامنے بیان کیتا جائے، اسلامی تاریخ دے سچے واقعات بیان کیتے جان، لوگاں دے ایمان تازہ ہوندے نے۔ سچے واقعات دے نال لوگاں دے ایمان دے اندر اضافہ ہوندا ہے، لوگ اپنے ایمان نو مضبوط کر دین۔ جلسہ ہوئے، کانفرنس ہوئے، درس قرآن ہوئے، خطبات جمعہ ہوئے، کوئی تقریر ہوئے، او دے اندر سچیاں گلاں سنائیاں جان تے پھر ہی لوگ ہدایت دی طرف آندے۔ چے جائے جلسہ ہو رہا ہوئے، خطبہ جمعہ ہو رہا ہوئے، یا چوک چرستے دے اندر کو کانفرنس ہو رہی ہوئے، او دے اندر جھوٹیاں من کڑد چیزاں بیان کیتیاں جان، جھوٹے واقعات سنائے جان، جھوٹیاں کرامات بیان کیتیاں جان۔ مینو اللہ دی قسم مسجد دے اندر باوضو بیٹھا، جھوٹ سنا کے کدی بھی قوم رہنمائی نہیں حاصل کر سکتی۔ ہدایت مل دیئے، سچائی نال مل دیئے، ایمان نو تقویت مل دیئے، سچائی نال مل دیئے۔ میں انشاءاللہ آج تساں احباب دے سامنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سچے صحابہ، انہاں دیاں سچیاں کرامات اور واقعات تساں احباب دے سامنے سنانا چاہنا۔ دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ توجہ ہے نا، اے کوئی کرامت نہیں کہ فلاں بابے ہوری اتنے سال کچے دھاگے نال الٹے لٹکے رہنے، ایک کوئی کرامت نہیں کہ بابے ہوراں ایک وضو دے نال اننے سال نمازاں پڑھ چھڑیاں نے، اے کوئی کرامت نہیں کہ ایک مائی دا بچہ مر گیا تے بابے دے کھڑے بہ گئی، بابے نے پوری روح والی تھیلی لے کے الٹی کر دی تھی، سارے مردے زندہ ہو گئے۔ اے جھوٹیاں گلاں نے، جھوٹیاں کرامات نے۔ آؤ میں اللہ دے قرآن دی روشنی دے اندر، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان دی روشنی دے اندر تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا۔ رات دا مینوں بڑا شدید بخار سی، مہربانی صاحب دے کے درخواست کیتی سی نہ کیا چودھری سلیم صاحب نے بڑا اہتمام کیتا ہے، انتظام کیتا ہے جلسے دا تے تہاڈا آنا ضروری ہے۔ میں انشاءاللہ ہن وی بخار دی حالت دے اندر ہاں، انشاءاللہ اللہ دی رحمت دے نال جنی کو اللہ نے توفیق دتی تساں احباب دے سامنے چند گزارشات کراں گا، بس تساں توجہ کرنی ہے، چند باتاں انشاءاللہ کتاب و سنت دی روشنی دے اندر تواڈے سامنے رکھنیاں نے۔ اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت دے نال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ ٹلے پہ گئے ہو، نعرہ تکبیر، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وغادروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ فرمایا والذین آمنوا وغادروا، او لوگ جڑے ایمان لے کر کے آئے، ایمان لے آن دے بعد اللہ دے رستے دے اندر اپنا ایمان بچان دی خاطر ہجرت کی تھی، وجاہدوا فی سبیل اللہ، اللہ دے رستے دے اندر جہاد کیتا، والذین آووا ونصروا، او لوگ جنہ جگہ دیتی تے مدد کیتی، فرمایا اولئک هم المؤمنون حقا،
اے سارے دے سارے سچے مومن نے. اے کنہ دا ذکر ہو رہی ہے سورہ انفال سیکنڈ لاسٹ آیا مبارکہ آیت نمبر 74. اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر نبی پاک علیہ السلام دے صحابہ دا تذکرہ کیتا, نبی پاک علیہ السلام دے یاراں دا تذکرہ فرمایا, مہاجرین دا بھی تذکرہ کیتا ہے, انصار دا بھی تذکرہ کیتا ہے, دوواں جماعتاں دا نبی پاک دے دوواں گروہاں دا انصار صحابہ دا مہاجر صحابہ دا تذکرہ کرن دے بعد کائنات دا رب فرماندے فرمایا ہم المؤمنون حقا. اے سارے دے سارے سچے مومن نے, پاویں مہاجر نے پاویں انصار نے, اے سارے دے سارے سچے مومن نے. اللہ سونیاں کلا صحابہ دے امام دی سچائی بیان کیتی ہے یا قرآن بھی دسنا چاہنا ہے. فرمایا لَهُمْ مَغْفِرَةٌ لَهُمْ مَغْفِرَةٌ لَهُمْ مَغْفِرَةٌ. دنیا تے رہندیاں اگر نبی پاک دے یاراں کو کمیاں کو تائیاں ہو گیا نے, فرمایا سی انہاں نو معاف کر دیتا ہے. لَهُمْ مَغْفِرَةٌ وَرِزْقٌ کریم. کلا معاف ہی نہیں کیتا, ان واسطے رزق کریم دا انتظام کر دیتا ہے. رزق کریم کیے, رزق کریم دا معنی کیے, رزق کریم تو مراد کیے اللہ تعالیٰ نے صحابہ واسطے جنت دے رزق دا انتظام کر دیتا ہے. اللہ اکبر. اللہ بڑی قابل توجہ بات تو انہوں سمجھانا چاہنا وا. اے تھوڑے دن پہلے سیلاب آئے پورے پاکستان دے اندر, پاکستان دے 4 صوبیاں دے اندر سیلاب آئے, بلوچستان دے اندر بھی, پختونخوا دے اندر بھی, ادھر سندھ دے اندر بھی, جنوبی پنجاب دے اندر بھی. او جناب لوگ سیلاب دی ذات دے اندر آئے نے. اللہ تعالیٰ نے مسلمانوں توفیق دیتی ہے, مینوں تانوں توفیق دیتی ہے. اسی اپنے قیمتی پیسے لگا کر کے انہاں سیلاب زدگان دی مدد کیتی ہے, انہاں واسطے آٹا مہیا کیتا ہے, انہاں واسطے راشن دے انتظام کیتا ہے, انہاں واسطے خیمیاں دے انتظام کیتا ہے. ساڈے بھرا بھوکے پہ مردے نے, انہاں دا مال رڑ گئے, انہاں دے گھر بار رڑ گئے نے, اسی انہاں دے معاون بن گیا. کئی بندے دیگاں پکا پکا کے لے جا کے انہاں نو جا کے کھانا کھلا رہے نے. ساڑھے پائیاں نو ضرورت کھانے دی, اللہ دی قسمیں اے تے مسلمان آسی ایک دوسرے دی مدد کر دے پیاں. انہاں نو کھانے دی ضرورت ہے, اسی انہاں دا کھانا مہیا کر دے پیاں. رب نے سانو انہاں دا سبب بنا دیتا ہے. نبی پاک نے صحابہ نے کئی ایک موقع ایسے آئے نے زمین تے صحابہ نو کھانے دی ضرورت کی پیدا ہوئی ہے. کائنات تے رب نے آسمانہ تو صحابہ واسطے رزق دا بندوبست کر چھڑیا ہے. اللہ اکبر. اللہ توجہ کرنا, غور کرنا. نبی پاک علیہ السلام دے صحابہ نو زمین تے بھوک لگے, اللہ آسمانہ تو روٹی روزی دا انتظام کر دے. توجہ کرنا, غور کرنا. میں بات تو انہوں سمجھانی ہے, انشاءاللہ ایک سبق سمجھانے یاد کر لینا تسی. اللہ اکبر. اللہ صحیح بخاری پڑھ لگا میں, رحمت کائنات دے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے. حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وسلم. آج ٹلے ٹلے ہو انج لگدا نہیں پیا جویں 101 وچ میں خطاب کر رہا. ذرا محبت پیار نال درود پاک پڑھو. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. سونیاں اداواں تے مزاج بے مثال, سونیاں اداواں تے مزاج بے مثال, سونیاں اداواں تے مزاج بے مثال. ختم نبوت والا تاج بے مثال, سونیاں اداواں تے. بولے نہیں ہلے تک ذرا کھچ کے کو سبحان اللہ.
اے ستمبر دا مہینہ چلدا پے دفاع ختم نبوت دا مہینہ چلدا پے سونیاں اداواں تے مزاج بے مثال سونیاں اداواں تے مزاج بے مثال ختم نبوت والا تاج بے مثال تاج بے مثال خاتم الانبیاء دا سگرا سجا کے خاتم الانبیاء دا سگرا سجا کے اقصا چ نبیاں نو نماز پڑھا کے اقصا چ نبیاں نو نماز پڑھا کے آقا دا سفر معراج بے مثال سونے دا سفر معراج بے مثال ختم نبوت والا تاج بے مثال تاج بے مثال اور صادق امین وی تے ثابتوں حسین وی صادق امین وی تے ثابتوں حسین وی بن کے آیا سوگنا رحمت للعالمین وی رؤوف الرحیم تے رؤوف الرحیم تے سراج بے مثال رؤوف الرحیم تے سراج بے مثال ختم نبوت والا تاج بے مثال تاج بے مثال میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام نے اپنے 10 صحابہ نو ایک مہم تے بھیجی آئے ایک سلسلے دے اندر بھیجی آئے اے نبی پاک دے صحابہ چل دے اصفان تے مکے دے درمیان ایک قبیلہ جنہوں بنو خزیل کہندے نے اے دی ایک شاخ ہے جنہوں بنو لکھیان کہندے نے اس قبیلے والیاں دے قریب پہنچے نا اس قبیلے دے 100 تیر اندازہ نے نبی پاک دے 10 صحاب نو اپنے گھیرے دے اندر لے لیے تے کہن لگے پہاڑی تو نیچے اتر آؤ حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ کو نبی پاک علیہ السلام نے اس لشکر دا امیر بنائے حضرت عاصم فرماندے نے میں تواڈے تے اعتبار نہیں کر سکدا کافراں تے اسی اعتبار نہیں کر سکدے بھروسہ نہیں کر سکدے انہاں تیر اندازیاں شروع کر دتیاں نے نبی پاک علیہ السلام دے یاراں تے تیر برسانے شروع کر دیتے نے 7 نبی پاک دے صحابہ شہید ہو گئے نے 3 بچ گئے نے انہاں نور ایک اور صحابی انہاں مزید مزاحمت کیجئے اے بھی جامع شہادت نوش کر گئے نے 2 مزید صحابی بچے نے جنہاں دن ایک صحابی سیدنا حضرت خبیب بن عدی سب کہہ دیو رضی اللہ تعالی کو اے او خبیب بن عدی نے جدوں مکے دے چونک رستے دے اندر حضرت خبیب نو سولی تے لٹکایا جان لگیا نا تے مکے والے کہندے نے خبیب تیری کو آخری خواہش تے دس دینا حضرت خبیب فرماندے نے اگر اجازت ہوئے تے میں جاندی باری 2 رکعت نماز ادا کر لواں اللہ اکبر اللہ حضرت خبیب نے 2 رکعت نماز ادا کیجئے تے کہن لگے خبیب اج بھی جان چھٹ سکدی ہے آج بھی رہائی ہو سکتی ہے آج بھی تم بچ سکنے بس ایک جملہ کہہ دے کاش آج میری جگہ تے محمد ہندے صلی اللہ علیہ وسلم معاذ اللہ میری جگہ تے آج نبی پاک نو سولی تے لٹکایا جاندہ حضرت خبیب فرماندے نے ظالمو تواڈا غلط خیال ہے میں تے اے بھی برداشت نہیں کر سکدا کہ میرے پیغمبر دے پیر دے اندر کنڈا لگے اور کنڈا بھی خبیب نو لگ جائے انشاءاللہ میرے محبوب نو کچھ نہ ہوئے ایویں نہیں قرآن انہاں دے بارے دعائیاں پاندا پیا ان اللہ اشترا من المؤمنین انفسکم و اموالکم بین لکم الجنہ یقاتلون فی سبیل اللہ ویقتلون ویقتلون وعدن علیہ حتی
حقا فی التورات والانجیل والقرآن۔ فرمایا جنہ اپنے مال تے جانا قربان کر کے اللہ کو جنت حاصل کر لیے، صحابہ ساریاں قربانیاں دیتیاں نے نبی پاک دی محبت دے اندر ہو کے قربان اسی وار بیٹھ دل آمینہ دے لال جدوں گئے سانو مل۔ تکبیر ہو کے قربان اسی ہار بیٹھ دل، ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دے لال جدوں گئے سانو مل۔ صبح شام آقا دا دیدار ملیا، صبح شام آقا دا دیدار ملیا، راجی راجی سونے دا پیار ملیا، راجی راجی سونے دا پیار ملیا۔ اے ستے ہوئے چہرے گئے سر کھل آمینہ دے لال جدوں گئے سانو مل۔ چھڈیا نکلما بلال سونے دا ہر دم دل چ خیال سونے دا، چھڈیا نکلما بلال آقا دا ہر ویل رکھ دا خیال آقا دا۔ کافران لا چھوڑی پوری پوری ٹل، کافران لا چھوڑی پوری پوری ٹل آمینہ دے لال جدوں گئے سانو مل۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت خبیب دے دوسرے صحابی نو انہاں قید کر لیے، میرے بل ویکھے آجے انج مکے تے بازار دے اندر لے کر کے آگے نے حارث بن عامر دے بیٹیاں دے ہتھے فروخت کر دیتا ہے۔ حارث بن عامر ہوئے جنوں حضرت خبیب نے میدان بدر دے اندر جہنم واصل کیتا سی، جہنم دے اندر سٹیا سی گردن جناب ایدی تن تو جدا کیتی سی۔ حضرت خبیب نو انہاں جناب حارث سے بیٹیاں نے خرید لیے تے حرمت والے مہینے چل دے پیسن، کافر لوگ بھی حرمت والے مہینیاں دے پرام کریا کر دے سن۔ حضرت خبیب نو جناب قید دے اندر بند کر دیتا گیا ہے، ہاتھ کڑیاں لا دیتیاں گئیاں نے، جدو کھانا دیندے نے ہاتھ کھول دیندے نے تے پھر ہاتھ کڑیاں لگا دیندے نے۔ حضرت خبیب فرمان لگے میری گل یاد رکھیں آڈے، جدو میں نو سولی تے لٹکانا ہوئے پہلو میں نو اطلاع ضرور کر دینا۔ اور اطلاع ہوگی یہ نبی پاک دے یار نو فلان دے نو خبیب نو مکے دے چوک کے اندر سولی تے لٹکا دیتا جائے گا۔ اور 101 چک سلہ والی سرگو دے دیا باسیاں بڑی توجہ دنال بڑی محبت نے باسمات فرمانا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے یار نے پیغام دیتا ہے میں نو اس طرح فراہم کیتا جے میں طہارت حاصل کرنا چاہنا۔ حضرت خبیب نو اس طرح دیتا گیا، ایک خاتھ دن اس طرح پکڑی آئے تے ایسے دوران حارث دی بیٹی دا چھوٹا جیا بیٹا چل دا اس حضرت خبیب دے کوڑا گئے۔ حضرت خبیب نے پکڑیے تے اپنی گودی دے اندر بٹھا لیے۔ اے دی ماں نے ویکھیا خبیب دے ایک خاتھ دن درست رہے تے بیٹے میرے نو اپنی گودی دے اندر بٹھائے، ماں پریشان ہو گئی ہے، دوڑ کر کے قریب آ گئی ہے کہ تے خبیب میرے بیٹے دی گردن ہی نہ لا چھڑے۔ حضرت خبیب نے بی بی دی کفیت میں کھینا میں صدقے جام اپنے پیغمبر دیاں تربیتاں تو نبی پاک دے صحابی کہندے نے بی بی پریشان ہون دی لوڑ کوئی نہیں، تو اے سمجھ لیے میں اپنے خون دا بدلہ اس معصوم بچے کو لواں گا، نہ انج نہیں ہو سکدا، میں انہوں کچھ نہیں کہاں گا۔ نبی پاک علیہ السلام دے صحابی دی تربیت ویکھنا اور اے بی بی بعد دے اندر کلمہ پڑھ کے مسلمان ہوگی۔ میں جڑا موضوع شروع کیتے وہ گل آن لگی ہے تیان کرنا۔ اے بی بی کہن دیئے میں نو اللہ دی قسم بخاری پاک دے الفاظ نے، اے بی بی کہن دیئے میں نو اللہ دی قسم خبیب کمرے دے اندر بند خندہ سی، اے دے خطہ نو اے لوئے دے سنگر لگے
لگے ہوندے سن ہاتھ کڑیاں لگیاں ہوندیاں سن تے بند کمریاں دے اندر خبیب دے ہاتھ دے اندر میں ایسے انگوراں دے گچھے ویکھے نے جڑے مکے دے اندروں لبیا ہی نہیں سی کردے اللہ اکبر اللہ اے انگوراں دے گچھے کتھوں آندے سن آسماناں تو آندے سن کیوں اللہ نے قرآن میں اعلان کیتا ہے فرمایا هم المؤمنون حقا لهم مغفرة ورزق کریم فرمائے وہ لوگ نے جڑے سچے مومن نے اور اللہ نے نہ واسطے مغفرت دا اعلان کر دیتا ہے رزق کریم دا انتظام کر دیتے اللہ اکبر اللہ حضرات آئیے نبی پاک دے صحابہ آپ بھی سچے صحابہ دیاں کرامتاں بھی صحابہ دے واقعات بھی سچے اللہ اکبر اللہ اور میں جڑی گل سمجھانا چاہنا صحابہ دے ایمان دی گل سمجھانا چاہنا علماء بیٹھے نے بڑی وڈی گل کر لگا صاحب کرامت بندہ او ہوندا ہے جڑا ایماندار ہوئے جڑا متقی ہوئے جڑا نمازی ہوئے جڑا پرہیزگار ہوئے جڑا خوف خدا رکھن والا ہوئے جڑا عقیدہ توحید تے مضبوط ہوئے اللہ دی قسمیں جڑا مشرک ہوئے جڑا بدعتی ہوئے جڑا بے ایمان ہوئے جڑا اللہ کو ڈرن والا نہ ہوئے وہ بندہ صاحب کرامت ہو سکدا او پاویں اکھاں دے سامنے اڑدا نظر آئے مشرک بندہ صاحب کرامت ہو سکدا اے دے تو پتہ لگ دے نبی پاک دے صحابہ پکے مومن نے اسے واسطے دے حضرت خبیب دی کرامت ظاہر ہوئی ہے اللہ اکبر اللہ میرے بھائی صحابہ دے بارے گل کرم تو پہلا صحابہ دے ایمان دے بارے سوچن تو پہلا صحابہ دیاں زندگیاں وال غور کرو صحابہ نو زمین تے بھوک لگ دی اللہ جنت وچوں انگور پہ چھڑ دے اللہ اکبر اللہ توجہ کرنا اگلی حدیث حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابو امامہ باقلی رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے میں نو اپنی قوم دے وال مبلغ بنا کے بھیجئے اے اپنے علاقے دے اندر چل دیاں باخلے دے علاقے دے اندر پہنچ گئے تے ویکھے آؤ انج قوم دے سردار دسترخوان لگا کے بیٹھے نے دسترخوان تے ون سمنے کھانے نے حضرت خبیب فرماندے نے میں نو حضرت ابو امامہ فرماندے نے میں نو بھوک بھی لگی ہے پیاس بھی لگی ہے لیکن اگے مسئلہ کیے انہاں جڑا کھانا بنائے دسترخوان تے جڑا کھانا پکا کے رکھے ہے تے خون پکا کے رکھے تے مسلمان نواز سے خون جی میں خون حرام ہے ایویں سود بھی ایویں رشوت بھی ایویں ملاوٹ بھی ایویں بھیناں دا حق بھی ایویں بھراواں دا حق بھی حرام ہے نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے مینوں بھوک بھی لگی ہے پیاس بھی لگی ہے تے اگے دسترخوان بھی لگے ہے تے کلا دسترخوان نہیں لگے آؤ اے قوم دے سردار کہنگے تعال فقل آنا ابو امامہ ساڑھے نال بیٹھ کے کھانا کھا لے پنڈ دے چودھری نے قوم دے سردار نے دسترخوان لگا کے بیٹھے نے تے حضرت ابو امامہ فرماندے نے میں تواڈے نال بیٹھ کے کھانا نہیں کھانا آج دے آلنا چودھریاں لوگ سیلفی لینا سعادت سمجھتے نے چودھریاں دے نال بینا تصویر بنوانا سعادت سمجھتے نے لیکن سیدنا حضرت ابو امامہ رضی اللہ عنہ کو فرماتے نے میں تواڈے دسترخوان تے نہیں بیٹھا تواڈے نال بیٹھ کے کھانا نہیں کھانا کیوں ابو امامہ تو کیوں نہیں کھانا کہنے لگے تواڈے دسترخوان تے حرام پہ آئے تے میں حرام دے نیڑے نہیں جانا حضرت ابو امامہ دی گل سن کے چودھریاں نو غصہ آ گیا سرداراں نو غصہ آ گیا کہنے لگے جا چلا جا ساڑی اکھاں تو دور ہو جاؤ حضرت ابو امامہ انہوں حضرت ابو امامہ نو انہاں سرداراں چڑکاں ماریاں نے اتھوں چل پہنے صحرات دے اندر آ کے سر دے تھلے باہر آ کے لمے پہ گئے نے اللہ اکبر نیند دا غلبہ داری ہو گئے
تے خواب دے اندر قدر تے نیند دے اندر قدر تے ابو امامہ نو دودھ پیش کیتا گئے دودھ پی لے آئے اللہ اکبر لاتے سے دوران قوم دے سرداروں نے احساس ہویا ایڈی دوروں بندہ چل کے آیا سی مدینیوں بندہ چل کے آیا سی تے اسی چڑکا مار کے اپنے کولوں دور کر دیتے چلو چلیے محنت کر لیے تے کھانا تے مہمان نو کھوائیے نا انہاں کھانا نال لے لیے چل دیاں حضرت ابو امامہ نو تلاش کر دیاں حضرت ابو امامہ کولے پہنچے نا بیدار کر کے کہن لگے ابو امامہ تیرے واسطے کھانا لے کے آئے ہیں اے کھانا لے کھا لے حضرت ابو امامہ فرماندے نے اپنا کھانا لے جو میرے رب نے مینوں کھلا بھی دیتے میرے رب نے مینوں پلا بھی دیتا ہے رب نے مینوں کھلا بھی دیتا ہے پلا بھی دیتا ہے تے قوم دے چودھری کہن لگے ابو ماما کیویں دیاں گلاں کرنا ساڈے کولوں اٹھ کے آ کے ایتھے صحرا دے اندر لمے پے گئے ایتھوں کھانا کتے آ گیا ایتھے جناب کھانا کیڑی جگہ تو آ گیا چپ کر کے کھانا کھا لے حضرت ابو امامہ نے این کر کے اپنے پیٹ تو کپڑا اٹھایا فرماندے نے ذرا میرے پیٹ تے ہاتھ لا کے ویکھو نا میرا پیٹ سیر ہو گیا میرا پیٹ رج گیا ہے اللہ دی قسم نبی پاک دے صحابی دی کرامت پنڈ والیاں ویکھی تے سارے پنڈ والے کلمہ پڑھ کے میرے محمد دے مرید بن جاندے نے اللہ اکبر اللہ اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم نبی پاک دے صحابی نے حرام نو ٹکرا دیتے بھوک لگی ہے اللہ تعالیٰ نے آسمانہ تو دودھ پہ چھڑے آئے میں صدقے جاواں قربان جاواں اے صحابہ دی عظمت جے صحابہ آپ بھی سچے صحابہ دیاں کرامتاں بھی سچیاں آج جھوٹے پیران دے نعرے لاندے ہو جڑے سال سال ناندے کوئی نہیں انہاں دے نعرے لاندے ہو عرس کراندے ہو میلے لگاندے ہو اور صحابہ دی عزت دے عظمت دا دفاع کیوں نہیں کر دے صحابہ دی عزت دے عظمت دا جھنڈا کیوں نہیں لہراندے سچے لوگاں دے نال کیوں نہیں لڑ دے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے ایمان والو اللہ کولوں ڈر جو تے سچ بولن دے نال سچ بولن والیاں دے نال رل جو سچیاں دے نال رل جو صحابہ سچے انہاں دے واقعے بھی سچے صحابہ سچے انہاں دیاں باتاں بھی سچیاں صحابہ سچے صحابہ دا ایمان بھی سچا اللہ اکبر اللہ تے دوسری گل اے جڑا صحابہ کرامت ہوندا اے او حرام کھاندا او حرام کھاندا جڑا حرام کھاندا کوئی پاویں اللہ دی قسم جو مرضی وکھائے او دی کرامت تے یقین کرنا او دی کرامت یقین نہیں کرنا صحابہ کرامت تو ہی ہوندے جڑا حلال کھان والا ہوئے حرام کھان والا صحابہ کرامت نہیں ہو سکدا دو گلاں ہو گیاں صحابی نو زمین تے کھانے دی ضرورت پئی ہے اللہ نے آسماناں تو انگور بے چھڈے نے صحابی نو زمین تے بھوک پیاس لگی ہے اللہ نے آسماناں تو دودھ بے چھڈے آئے اللہ اکبر اللہ مینوں اللہ دی قسم صحابہ تیڈیاں اونچیاں کشتیاں نے صحابہ نو روٹی دی لوڑ پئیے اللہ نے آسمانہ تو روٹیاں پہ چھڑیاں نے آسمانہ تو آٹا پہ چھڑیا ہے اے ویکھے اج مسند احمد دی روایت ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے کہ صحابی نے این کر کے کام کار واسے گئے نے گھروں باہر گئے نے سارا دن کام کردے رہے نے اللہ اکبر اللہ تے ہن گھر آ گئے نے تے بیوی نو آ کے کہن لگے اللہ والیے کچھ کھان نو ہے تے لے کر کے آنا بیوی بھی بڑی نیک ہے تے خامند بھی بڑا نیک ہے بیوی بھی اللہ دے نبی دی صحابی آئے تے خامند بھی میرے پیغمبر دا صحابی ہے رحمت کائنات دا صحابی آ کے کندر لوالیے کو کھانا گئے تے لے کے آنا تے بیوی بڑی سمجھدار ہے کہنے لگی میرے سر دے تاج بیٹھ جو اللہ کو انتظام کر دے گا اللہ کو بندوبست کر دے گا اللہ دی قسم اے جے سمجھدار بیویاں اپنے خامد دے دکھ نو سمجھن والیاں اپنے خامد دے درد نو سمجھن والیاں اپنے خامد دے غم نو سمجھن والیاں گھر دے اندر کھان نو کچھ بھی کوئی نہیں لیکن خامد نو تسلی دے دیتی
دیئے خامد نو حوصلہ تے دیتے اللہ والی اب بے جا اللہ کو انتظام کر دے گا تے خامد بھی ایڈے حوصلے آلے انہوں پتہ لگ گیا کہ کار کھان نو کچھ کوئی نہیں وہ تو ہی واپس مڑ پہنے اللہ کو اکبر تے بیوی بھی پریشان ہو گئی ہے اللہ سارے تندہ میرا خامد ٹوٹیا تھکیا کارا ہے تے میں اپنے خامد نو کھانا نہیں دے سکی میرا خامد انہوں پتہ نہیں کتے پریشان ہوندہ پھرے گا یہ بھی سہرات دے اندر چلا گیا ہے یہ اللہ دے سامنے ہاتھ بن کے نماز پڑھ لگی ہے دعا کیتی ہے یہ درکار بیوی دعا کرتی پئی ہے سہرات دے اندر خامد دعا کردہ پہ آئے اے واپس پھر گھر دے اندر آیا نہ ہو تے بیوی نو آ کے کہنے لگا اللہ والی ہے میرے جان دے بعد کوئی انتظام ہویا کھان دا کہنے لگی تسی آرام کرو میں تواڈے واسطے کچھ لے کے آنی ہوں خامد بیٹھ گئے بیوی اٹھی ہے چکی وال گئی ہے تے ویکھیا چکی دا پاٹ آٹے نال بھریا پیا ہے جے تندور وال گئی ہے تے تندور روٹیاں نال بھریا پیا ہے اللہ کو اکبر اللہ کیوں کا دے واسطے اولائکا ہم المؤمنون حقا لہم مغفرۃ ورزق کریم صحابہ نو زمین تے بھوک لگ دیئے اللہ آسمان تو روٹی روزی دا بندوبست کر دیندا ہے اللہ کو اکبر اللہ ایسے آبی اٹھے کہندا میں ویکھاں تے سی آٹا کتھوں آیا ہے میں ویکھاں تے سی روٹیاں کتھوں آئیاں نے اگے بڑھ کے چکی دا پاٹ اٹھائے تے ویکھیا اللہ آٹے نال جناب پاٹ چکی آٹے نال بھری پئی ہے تے اے آٹا روٹیاں ویکھ کے بڑے متعجب ہوئے بڑے حیران ہوئے کھانا تناول کیتے تے میرے پیغمبر کو نے چلے گئے نے سارا واقعہ سنائے میرے پیغمبر فرماندے نے سونیا اگر چکی دا پاٹ نہ اٹھاندا چکی قیامت تک چل دی رہندی سارے مدینے نو آٹا سپلائی کر دی رہندی اللہ کو اکبر اللہ اولائکا ہم المؤمنون حقا لہم مغفرۃ ورزق کریم صحابہ دیاں کرامتاں بھی سچیاں صحابہ بھی سچے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر دے یار نبی پاک دے تربیت یافتہ نے فیضان محمد کی تصویر صحابہ ہے کو سبحان اللہ تصویر دا معنی نبی پاک نے جو تربیت کی تھی صحابہ نے کر کے بکھائے فیضان محمد کی تصویر صحابہ ہے فیضان محمد کی تصویر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے قرآن کلام اللہ ہے شان محمد کی قرآن کلام اللہ ہے شان محمد کی اور شان محمد کی تقریر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ گھر کفر سے گئے بچینا اصحاب سے جڑ جاؤ گھر کفر سے گئے بچینا اصحاب سے جڑ جاؤ ظلمات کے طوفان میں ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے نعرے تکبیر عظمت صحابہ قاری القرآن قاری احمد حسن ساجد صاحب اللہ زندہ باد صحابہ آپ بھی سچے صحابہ دے واقعات بھی سچے صحابہ ایمان دے بھی پکے اللہ دی قسم درجنوں حدیثاں صحابہ دیاں کرامات تے سچے واقعات تے میرے ذہن دے اندر گردش کر دیاں پیاں نے حضرت مدنی صاحب تشریف فرمان انشاءاللہ تفصیلی بیان کرن کے میں کوشش کیتی ہے کہ آئیاں تے تھوڑا جا حصہ پہ جائے جو بیان ہویا اللہ تعالیٰ قبول و منظور فرمائے ہیں اچھا
انہوں نے لے آؤ جلدی. چلو انشاءاللہ مدنی صاحب آ جاندے انہی دیر تک میں کوئی ایک دو باتاں اور سنا دینا. تھکے دے نہیں بیٹھے ہیں تو جو کرنا غار کرنا. ربانی صاحب کہہ رہے ہیں ایک دو کرامتاں اور سنا دیو. میں کرامتاں شروع کر لیا تے رات بنے انشاءاللہ. تو جو کرنا حبیب اکبر یا جناب محمد بولو ذرا صلی اللہ ہو جرأت نال بولو ذرا جناب محمد. نہیں بولے سارے بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم. صحیح بخاری نبی پاک نے السلام دے صحابی سیدنا حضرت عبدالرحمن بن نبی بکر رضی اللہ عنہ کو بیان کر دینے. نبی پاک دے کچھ صحابہ ایسے جڑے سارا کچھ قربان کر کے میرے پیغمبر دے کول آ گئے جنہاں نو اصحاب صفہ کے آکے جاندا ہے جنہاں سارا کچھ قربان کر دیتا ہے. قرآن سکھن واسطے حدیث سکھن واسطے میرے پیغمبر دے دروازے تے بہ گئے. میں مبارکباد پیش کرانگا چودھری سلیم صاحب نو جنہاں اپنے بیٹے نو قرآن واسطے وقف کر دیتا ہے. اللہ اس بچے نو دین دا خادم بنائے وقت دا امام بنائے. اللہ دی قسم بڑی وڈی سعادت دی گل جے اپنے آپ نو قرآن واسطے وقف کر دینا اپنے آپ نو نبی پاک دی حدیث واسطے وقف کر دینا. یار کڈا حوصلے حضرت سلمان پارسی رضی اللہ عنہ کو وقت دا شہزادہ سی. اللہ دی قسم نبی پاک دی حدیث دا علم سکھن واسطے وک دے وکاندے غلام بن گئے نے. پھر میرے پیغمبر دے صحابی بنے نے. پھر سارا کچھ قربان کر کے نبی پاک دے دروازے تے بہ گئے نے. اللہ اکبر. اللہ آئیے توجہ کرنا خار کرنا میرے پیغمبر علیہ السلام دے اے صحابہ جنہاں سارا کچھ قربان کیتا ہے بس قرآن دی خدمت واسطے اپنے آپ نو وقف کر دیتا ہے. قرآن دی تعلیم واسطے اپنے آپ نو وقف کر دیتا ہے. ایک دن ایسا آیا میرے پیغمبر دے اے صحابہ نو بھوک لگی ہے تے شام نو کھانے دے انتظام کوئی نہیں ہویا. اے مدرسیاں دے اندر بعد دفعہ سبزی دے انتظام نہیں ہوندا راشن دے انتظام نہیں ہوندا بعد دفعہ آٹے دے انتظام نہیں ہوندا گندم دے انتظام نہیں ہوندا. انجی اس اصحابی میرے پیغمبر دے مدرسے دے سٹوڈنٹ نے آج شام دا وقت کھانے دے انتظام نہیں ہو سکیا. نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابہ جدے گھر دے اندر دو بندیاں دا کھانے او تین بندیاں نو نال لے جائے. جس گھر دے اندر چاراں بندیاں دا کھانے او پنجاں چھواں نو نال لے جائے. میرے پیغمبر نے اعلان کیتا ہے حضرت ابو بکر نے تین بندیاں نو نال لے آئے. رحمت کائنات نے 10 صحابہ نو نال لے آئے. اللہ نبی پاک صحابہ نو لے کے اپنے گھر چلے گئے نے. حضرت ابو بکر صحابہ نو لے کے اپنے گھر چلے گئے نے. بیوی نو جا کے کہنے لگے اللہ والیے کھانا تیار کر. نبی پاک دے صحابہ آئے نے قرآن دے کاری آئے نے دین دے خادم آئے نے حدیث سکھن والے آئے نے. حضرت عمر رمان رضی اللہ عنہ نے کھانا تیار کرنا شروع کر دیتے. تے حضرت ابو بکر واپس میرے پیغمبر کو آ گئے نے. اللہ اکبر. کچھ دیر نبی پاک نال گفتگو کیتی ہے کھانا بھی نبی پاک دے نال بہ کے کھائے. یار میں ایک گل کرنا چاہنا وا اللہ دی قسم آج 1450 سال بعد ہر اہل حدیث حضرت صدیق دی صداقت دا چنڈا لے کے کھڑے. وہ دی وجہ وے ابو بکر ہوئے جنہیں دن بھی میرے پیغمبر دے نال گزارے نے راتاں بھی میرے پیغمبر دے نال گزاریاں نے صبح بھی میرے پیغمبر دے نال گزاریے شام بھی میرے پیغمبر دے نال گزاریے مکے وچ بھی میرے پیغمبر دے نال نے مدینے وچ بھی میرے پیغمبر دے نال نے جنگ دے اندر بھی میرے پیغمبر دے نال نے امن دے اندر بھی میرے پیغمبر دے نال نے خوشی دے اندر بھی میرے پیغمبر دے نال نے غم دے اندر بھی میرے پیغمبر دے نال نے تے نبی پاک دے نال بہ کے کھانا بھی کھا رہے نے. اللہ اکبر. یار کڈی وڈی سعادت دی گل ہے کڈے وڈے مقدراں دی گل ہے. نبی پاک کولے بیٹھے نے کھانا کھائے کھانا کھان دے بعد اپنے گھر چلے گئے نے. تے بیوی کہنے لگی اللہ والیا کیا اپنے مہماناں نو بھول گئے سو. حضرت ابو بکر فرماندے نے کی بنیا. کہنے لگے مہماناں کھانا نہیں کھایا. کیوں نہیں کھایا؟ مہمان کہندے سن جنی دیر تک میزبان نہیں آنا اسی کھانا
نہیں کھانا ابو بکر آن گے کہ انہاں دے نال بیٹھ کے کھانا کھاواں گے حضرت ابو بکر دی اللہ خطانو فرماندے نے کھانا تیار کرو کھانا تیار ہو گئے مہماناں دے سامنے رکھ دیتا گیا ہے حضرت عبدالرحمن بن ابی بکر فرماندے نے حدیث بڑی لمبی ہے لیکن میں اپنے موضوع دے متعلق بات بیان کرنا چاہنا ہوں حضرت عبدالرحمن بن ابی بکر فرماندے نے اے 3-4 بندیاں دا کھانا 3-4 صحابہ دے سامنے رکھ دیتے اللہ دی قسمیں میں اپنی اکھاں نال ویکھیا ہے حضرت عبدالرحمن فرماندے نے اے نبی پاک دے صحابہ حضرت ابو بکر دے گھر دنوں کھانے دے لقمے توڑ توڑ کے کھاندے جاندے نے جویں جویں کھانا کھاندے جاندے نے اوویں اوویں کھانا نیچیوں ودا جاندا ہے اوویں میں کھانے دے اندر برکت ہوندی جاندی ہے کھانے دے اندر اضافہ ہوندا جاندا ہے حضرت ابو بکر نے ماجرا ویکھیا نا تے بیوی نو کہن لگے بڑا دلچسپ معاملہ ہے تے بیوی بھی کہن لگی میرے اکھاں دی ٹھنڈک واقعی بڑا دلچسپ معاملہ ہے صحابہ نے رج کے کھانا کھا لیا حضرت ابو بکر نے اس کھانے چوں تھوڑا جہا کھانا اٹھا لیا تے نبی پاک کولے چلے گئے واقعہ سنانے گل سنانے میرے پیغمبر کولے پہنچے تے آپ دے کولے 12 نالوں زیادہ صحابی تشریف فرما سن نبی پاک کولے 12 نالوں زیادہ صحابہ تشریف فرما سن آپ فرماندے ابو بکر کی لے کے آئے سونیا کھانا لے کے آئے آپ نے فرمایا نہ 12 دے اندر تقسیم کر دے وہ 2-3 بندیاں دا کھانا وہ 2-3 صحابہ بھی کھا گئے اے 12 صحابہ بھی رج کے کھا لیا اے سیدنا صدیق اکبر دی کرامت رضی اللہ عنہ کیوں نہ کرامت ہندی قرآن کہندا ہے اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم انہاں نو زمین تے ضرورت پیندی اللہ آسماناں تو روٹی روزی دا بندوبست کر چھڑدا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا حبیب اکبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو بکر رضی اللہ عنہ دی کرامت اللہ نے کھانے دے اندر برکت پا دیتی ہے تے یاد رکھو میں پہلے بھی کہہ چکے ہاں اے سبق یاد رکھنا جے جڑا صاحب کرامت ہوندا ہے کسے دا حق کھاندا کسے دا حق نہیں کھاندا جڑے لوگ کہندے نے سیدنا حضرت ابو بکر نے سیدہ فاطمہ دا حق کھادا باغ فدق کھادا او جھوٹ بول دے نے بکواس کر دے نے غلط کہندے نے صاحب کرامت ہوندا ہی ہوئے جدا دامن پاک ہوئے جدا دامن صاف ہوئے جڑا حلال کھان والا ہوئے جڑا ایماندار ہوئے جڑا متقی ہوئے جڑا پرہیزگار ہوئے پھر مننا پے گا نبی پاک علیہ السلام دے صحابہ صاحب تقوی بھی نے صحابہ ایمان بھی نے صحابہ اللہ دی قسمیں صحابہ متقی پرہیزگار بھی نے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ حرام نہیں کھان والے حلال کھان والے نے قرآن اس سے واسطے انہاں دی عظمت بیان کرے اولئک هم المؤمنون حقا اللہ اکبر اللہ پھر میرا دل کرتا ہے میں تھے بھی محبت دا ترانہ پڑھ جاواں اوے کوئی بنگی کیا جانے معیار صحابہ کا قرآن سے ثابت گئے کردار صحابہ کا قرآن سے ثابت گئے کردار صحابہ کا تو نعرہ یہ لگا صحابہ واہ تو نعرہ یہ لگا صحابہ واہ اصحاب کے دوڑتے گھوڑے والا آتی زبہا کائی گئے خود رب نے قسمیں والموریاتی کا دغا گر مومن گئے تو کر پر 4 صحابہ کا قرآن سے ثابت گئے کردار صحابہ کا کوئی بنگی کیا جانے معیار صحابہ کا قرآن سے ثابت گئے کردار صحابہ کا تو نعرہ یہ لگا صحابہ واہ ایک باری کون تو نعرہ یہ لگا صحابہ
تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ، تو نعرہ سارے بولو تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ، نہیں 5 یا 12 14 اصحاب کا جنتی سارے، سب آل اصحاب محمد رب تعالیٰ کو گئے پیارے، کر ادب اور دل میں رکھی، کر ادب اور دل میں رکھی، تو پیار صحابہ کا قرآن سے ثابت گئے، کردار صحابہ کا، تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ۔ اللہ دا قرآن فرمایا اولئک هم المؤمنون حقا لهم مغفرہ لهم مغفرہ لهم مغفرۃ ورزق کریم۔ صحابہ سارے سچے، انہاں دے واقعات بھی سچے۔ لو آخری حدیث پڑھا پھر انشاءاللہ گل مکاواں، لے او مدنی صاحب نو توجہ کرنا۔ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت اسید بن خزیر رضی اللہ تعالیٰ کو بیان کر دے۔ میرے والے توجہ کرنا، بڑی قیمتی بات ہے، آج دی محفل میں عظمت قرآن دیئے تے صحابی دی کرامت بھی بیان کرا۔ عظمت قرآن دے خوالے نال نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت اسید بن خزیر رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے۔ نبی پاک علیہ السلام دے یار کہندے نے ایک دن رات دا وقت دے تے میں اللہ دے قرآن دی تلاوت کردا پیا ہاں، اللہ اکبر، اللہ سورہ کاف دی تلاوت کر رہے نے یا سورہ بقرہ دی تلاوت کر رہے نے، انہاں دونوں سورتاں دنوں کسے ایک سورت دی تلاوت ہو رہی۔ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا، حضرت قاری صاحب آگئے نے، توجہ کرنا، بس انشاءاللہ بات بیان کر کے بات ختم کرا۔ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے یار کہندے نے میں قرآن پڑھ رہا ہوں، میں قرآن پڑھ رہا ہوں تے قریب ہی میرا بیٹا یاغیاں لیٹے آ گئے تے قریب ہی میرا گھوڑا بنے آ گئے۔ میں قرآن پاک دی تلاوت شروع کی تھی تے میرے گھوڑے نے حرکت کرنی شروع کر دیتے، میں پریشان ہو گیا کہ تے گھوڑا میرے بیٹے نقصان نہ پہنچا دے دے۔ میں قرآن پاک بند کیتا، تلاوت بند کی تھی، ایک گھوڑے نے جناب حرکت کرنی بند کر دیتی۔ دوسری مرتبہ بھی انجویا، تیسری مرتبہ بھی انجویا، جدوں میں تیسری مرتبہ قرآن پاک دی تلاوت بند کیتی ہے تے میں اپنے گھر دی چھت وال ویکھیا، انج لگ دے جویں میرے گھر دے اندروں کچھ کم کمے، کچھ روشنیاں، کچھ بلب میرے گھر تو آسماناں وال جا رہے نے۔ اللہ اکبر، اللہ نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے میں بڑا حیران ہویا، صبح ہوئی میرے پیغمبر دے کولے گئے، جا کے سارا واقعہ بیان کیتا۔ نبی پاک فرماتے نے اوے میرے پیارے صحابی تینوں پتہ ہے او روشنیاں کیویں دیاں سن، او کم کمے کیویں دے سن، او کون سن؟ نبی پاک دے صحابی کہندے نے سونیا دسو نا کی سی؟ میرے پیغمبر فرماندے نے او سونیا اوے اللہ دے نورانی فرشتے سن، آسماناں تو زمین تے تیرا قرآن سن واسطے آئے سن۔ اگر تو قرآن پاک دی تلاوت کردا رہندا فجر ہو جاندی، دن چڑھ جاندا، مدینے دے لوگ اپنی آنکھاں نال آسماناں دے فرشتیاں نو ویکھ لیندے۔ اللہ اکبر، اللہ اے میرے پیغمبر دے صحابی دی کرامت ہے، اللہ دی قسم صحابہ قرآن زمین تے پڑھن تے آسماناں تو فرشتے قرآن سن واسطے آن۔ اللہ اکبر، اللہ قرآن کہندا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اے سارے صحابہ سچے مومن نے، اللہ نے انہاں نوں معاف بھی کر دیتے، انہاں واسطے رزق کریم دا بندوبست بھی کر دیتا ہے۔ گل مکدی مقامہ اوے انہاں دتیاں نے جانا، انہاں دتیاں نے جانا، نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دتیاں نے جانا، نالے مال دیتے نے،
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اے سفران دے وچ جننے کندے آتے چایا ہے سفران دے وچ جننے کندے آتے چایا ہے سپ پامیں ڈنگ مارے یار نہ جگایا ہے آج ویو آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بل دے انگاریاں تے ہوڑی نہیں سی بولیا کیویں سانو غوثلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے صحابہ عظمت والے ایمان دے سچے صحابہ دا کردار سچا اللہ صحابہ دی سیرت کردار نال پیار کرن دی توفیق عطا فرمائے صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین